خبراں دے سلسلے نوں اگے ودھاندے ہوئے دسیے، ساڈے آلے دوالے دی دنیا اک ناقابل تصور رفتار نال بدل رہی اے۔ ایس تبدیلی نال اندرونی تے بیرونی آزمائشاں اتے گہرا اثر پیا اے۔ Chairman Joint Chiefs of Staff Committee general Sahir شمشاد مرزا نے اپنی الوداعی تقریب وچ خطاب کردے ہوئے آکھیا، ایہہ اثرات ہائبرڈ محاذ آرائی توں لے کے سدھی جنگ تک پھیلے ہوئے نیں۔ ایہو جیہے حالات وچ ساڈی مسلح افواج نوں ہور ودھ ہم آہنگی، مشترکہ تعاون تے یکسو مقصد نال ہمیشہ تیار رہنا چاہیدا اے۔ میں سمجھنا واں کہ مسلح افواج دے وچکار ہم آہنگی، مشترکہ حکمت عملی تے باہمی تعاون اک خواہش نہیں بلکہ اک ضرورت اے۔ ایہہ مستقبل دے چیلنجز دا مقابلہ کرن لئی اک ناگزیر تنظیمی اصلاح اے۔ اوہناں نے ہور آکھیا، میں ضروری سمجھنا واں کہ مکمل بااختیار، مناسب صلاحیت رکھن والیاں مسلح افواج دا نظام ملک لئی لازمی اے۔ ساڈیاں افواج نوں آئندہ دیاں جنگاں لئی اک مربوط حکمت عملی نال تیار رہنا پوے گا۔ آخر وچ جنرل ساحر شمشاد مرزا نے افواج، خاص طور تے جوائنٹ سٹاف ہیڈکوارٹرز لئی اپنی نیک تمناواں تے دعاواں پیش کیتیاں۔